بسم الله الرحمن الرحيم تبت يدا أبي لهب وتب سورة لهب مکی سورت تھی دی سورت تا سورة لهب ہوئی زکچے پدی سورت کی ابو لہب تا بددعا ذکر دا سورت پہ اعتبار دا ترتیبی قرآنی سرا یوصل یولسم دی نازلی دو پلحاظ سرا دا سورت شپگم نمبر نازل شوی پدی سورت کی یہ رکو 3 آیات ندی مخی صورت سرا ربط و مناسبت دادی جب مخی صورت کے فتح بشارت بیان شو اور بدی صورت کی فتح مکین اولان دی مسلمانانو تکلیفون و حال بیانی ابو لہب خپل نوم عبد العزا دی درنگ تکسرو دی وجدت ابو لہب دیدش لہب لمبیت ہوئی سمد اور بچیر دنم عبد العزا قرآن ذکر نکو ابو لہب ذکر شان نزول دی صورت داسل کلچ قرآن کریم کی آیت نبی علیہ السلام تنازل شو چه تخبلا قبیلا وانذر عشیرتک الاقربین تخبلا قوم قبیلا تا اللہ پاول عذابون اویر والدین اسلام دعوت ورک نبی علیہ السلام تاغیر پارا صحابہ کرام تاغیر پارا قل قوم قبیلا را جمع کرا نبی علیہ السلام فلق قبیلہ ٹول را جمع کر قریش را جمع کر پر صفا مروا کی کوہ صفا باندھے نبی علیہ السلام دیتا ہوئی کزتاستا خبرداری درکم چلے دی غرن آغی تر تو سو پتا سو حملکی تاسا بے منی دل کو بے من تصدیق کو یا نبی علیہ السلام دیت اللہ پاک وحدانیت بیان کر چکل وحدانیت بیان کی یو اللہ پاک کو منی اللہ پاک بتا سودا و عذاب نہ بچ دی ابو لہب نبی علیہ السلام کا بددعا اکڑ تبا لک لہذا جماعتا نعوذ باللہ تدی حلاک شیطانون دی اللہ جمع کری اور یو کھانی نبی علیہ السلام پسی راواشت دوہر دپار اللہ پاک دا صورت نازل کو اور بدی صورت کی ابو لہب بددعا آغت ذکر دا اور دا انجام ذکر کی گئی چی دے بجہنم تیزی اور دا خزا چاغیب پا نبی علیہ السلام باندے گندگی دا برن را غرزولا داغی حلاکت ذکر کی نبی علیہ السلام تے پلار کے کانی اور گھن غرزو داغی حلاکت ذکر کی دا سورہ لہب دی نفرمائی تبت یدا ابی لہب حلاک دشید بار اللہ سند ابی لہب تب خد برباد سے ما اغنا عنہ مالہ وما کسب فیدہ ورنکڑا دتا دا مال او ناغ کاروبار دا چکم کو سیسلا نارن ذات لہب زرد زد چدی بداخل شغ عورت چخاون دا لمبو دی وامراتو خد دو حمالت الحطب چتا ان کی دا خشاک دا فیجی دا پغار داغی کی حبل من مسد رسیدہ دا اسپنی پا جہنم کی